خود کو نکال کر 9 لاکھ قاتلوں سے خود کو نکال کر شبیر عین اللہ کا معنی بتا گیا۔ اب آپ کے سامنے ملک کے معروف نوخان کی شان ہے، اپنے مخصوص انداز میں نوخانی کریں گے۔ صلوات پر محمد و آلہ برخانداری جناب سیدہ بلندر صلوات صدا بسیرہ میری سائنس اور ایچ کروایا قبول و مقبول فرمائے۔ بالخصوص قبلہ صاحب کا اور جملہ سادات غلام دا فرشدہ شایع میری سائنس قبول فرمائے۔ تھوڑا جہا ذکر نصائب جناب سیدہ فاتح شام سائن دی جوڑی دا تساں سنے ہیں۔ عزادارو دل کی چندے ایک وین اس جوڑی دا سناواں جنہ دا نقصان ہی کربلا دا آواز ہے۔ لاہور دی ملکہ سائن دی جوڑی جناب امیر مسلم کی جوڑی 9 ذی الحج سفیر حسین علیہ السلام جناب امیر مسلم دے ٹرن تو بعد چھوٹے چھوٹے 2 بچے جوڑی جناب امیر مسلم دی عزاداروں کا سامنا چاہنا عید دنی کوفے بیچ کینے گزرے دے رہے۔ قبلہ صاحب دے حکم دے تھوڑا جا ذکر مسائل اس تو بعد میں ماتم دی صف بنینا ایک یا 2 اس رنگے بڑا سونا ماحول ہے، اس رنگے 2 وین سونا اس تو بعد میں ماتم دی صف بنینا۔ مسلمان اور انہاں دے بچے اپنی اپنی قربانیاں نال گھروں باہر پیا حارث ملون دلانا کر ایک باری پیش جناب امیر مسلم دی جوڑی دے ہتھائیں جے رسیاں پا کے ظلم نال باہر گدیا دے تے منظر کھڑائے تے شہزادے رو رو کے وین پہ کرے دے اور ہے وین کرے دے کوفے وچ مسلم دے 2 شہزادے ہود کے ہیڑی عید یتیمہ دی صدا بسیرہ مسلم دے 2 شہزادے ایک کام کرے مسلم دے 2 شہزادے عزادارو ایسے ہی نیچ رکھنا ہے عید علیہیات جناب مسلم دی جوڑی ہے کوفے دا شہر ہے میں کے بیٹھے دنیا دے مولاتے 2 شہزادے خود کے عید یتیمہ دے اور ایویں رلینا کوئی جیر لگئے ہیں ایویں رلینا ساتھیو مظلوم دے بادے ہود کے ہیڑی صدا بسیرہ جنہ آئی کتی ہے سین مقرار قبول عزادارو بڑا شہادت اس ظالم دے پاسے لے کے آدھے قتل کیوں کرے میں
آدھے زر دلالچے انعام دلالچے تو کو قتل کر کے توڑے سر بادشاہ کو پیش کرے سا انعام مل سی عزدارو مولا غازی دے بڑھیں گے اس ظالم دے پاسے نیک کے آدھے ساری مظلومی تے رحم چاکر تے گڑے دے نیک سلائے ون ویچ ساکوں وہ بازار دے وچ وہ کر پوری تو منشا آج قطرنا کرو ہید داری راہ دہ دی ہاسی مائے جے قتل کرے رہے راہن دے یہ چولے کفان دی جا اللہ صدقہ بسم اللہ صدقہ جنہ شاہدہ دے فرمائے جے قتل کرے نہیں راہن دے یہ چولے کفان دی جاتے آدھے جھنک دے کے آدھے جلدی چولے نہ ہو میرے گلو وقت کوئی نہیں عزاداروں اس چھوٹے شہزادے نو جھڑک دیتی ہے بڑا شہزادہ اندے پاسے دیکھ کے فرمے دے یتیم بھی ہیں تے اسیر بھی ہیں من رب دے نام سوالے کر جتنا ظلم میں حاضر ہاں وہ میرے ویر دے چھوڑ دے وہ میں کو امڑی پہاڑ تلتیاں جگہ تور سمے دے نالے ساڑیاں بھینی جگ دے مروے سن سن موت ساری دہا صدقے جوان رو پائے ہو بھئی دیدہ پیاں جوان رو پائے ہو جوان پہلی تروں دے نہیں کیوں جو دل مضبوط ہو دے عزداروں لیکن جنہ جوان رو پومن بچہ 40 سال رات رو دے بہنی دے بھیرا بیٹھو ایک مشاہدی دی گالے تو سا نٹھاؤ سی رزق دی تلاش پاستے لوگ بڑے بڑے دوری چلے ویدن پردیش چلے ویدن ہمیں گالے نا تقریباً ہر گھاری چوں آج کوئی نہ کوئی فرد کما مندی غرض نال رزق دی غرض نال وطنوں باہر چلا ویندے لیکن عزداروں اوپر دیسی کوشش کریں لے کوئی بڑا دہاڑا یا عید دا دن آوے تے میں ویڑے وچ ون کے ماما بہنی نال عید کرا ایویں گل ہے نا بہنی دے بھیرا بیٹھے ہو لفظات توجہ تو حصے لوائن پیا پڑھدا عزادارو جناب امیر مسلم دی جوڑی کوفیاں دے پاسے دے کے وین کڑا کیتا ہے ایک ایک کرو کے آدے ہن سک مونچ مکا گئے بہنی دی اللہ ہو سکو امری تہیں پہنچاوے کوئی ہو کرے کوئی ساری امدادیں ہوں دکھیڑی صدا بسرہ شاید کان کو سکو عید دے دہاڑے تو صاحب منظر نٹھاؤ سی عید دے دی مسلمان عید دی نماز پڑھن واسطے مسجدہ میں رخ کر دیں یہ گا لینا اے منظر جناب امیر مسلم دی جوڑی نٹھائی وین یہ جیاں کی تے جتنے سید بیٹھے ہو تو سمین سمجھ سکتے ہو جتنے انتی بیٹھے ہو رات کے سادات کو مکانڈے سو عزادارو جناب امیر مسلم دی جوڑی کوفیاں دے پاسے دے کے وین کڑا کیتا ہے تو سب سے دے شہر دے کلمہ پائے دے ہو عید نماز پڑھن اسا سیاد غریب الوطن جو ہے اللہ جی اسا سیاد غریب الوطن جو ہے او پہوے دے طرف قضا دے ہود کے ہیڑی صدقہ جوانیاں مانے بھائی میں رکھتا ہے اسا سیاد غریب الوطن جو ہے او پہوے دے طرف قضا دے
قربانی دا اثروں دے کیوں آئے کٹھے مسلمان عید دی اور دور یہ ہوئے بچڑے مادے صدقہ جی میں نے سونی ہائی کی تھی جوانیاں مانے اور کٹھے مسلمان عید دی وڈور یہ ہوئے بچڑے مادے ایک اور میں اس رنگ سن لو